حسن کی تصویر میرا نوخیز قاسم ماریا نے سب تو مشکل ترین مرحلہ کربلا دے اندر حضرت علی اکبر کا گھوڑے تے چڑھنا ہے. ایسا نہیں میں کیا کوئی پیو کسی پتر واسطے گھوڑے دی باغ نہ پے پتہ نہیں مظلوم دے دل دے ایڈے بڑے مرام حسین دے ایڈے بڑے عشق دا نام علی اکبر دی جوانی آئے کرنا لیا رکاب سبیل حق پاکا دا چاران بھائی ہویا پھٹا سا بھر کے پیادہ بابا ہم تھکا ہوئے ہم پھیدے زہرہ چبیا پی بھی ڈالے سیدہ دے علی اکبر نے یہ میرا نانا بن کے چالا علی اکبر رکاب پیر پائے علی اکبر گھوڑے دی زین چاہے ہر بی بی اکبر دے گھوڑے دے چکر دمائیے ہر بی بی کوئی اکبر دے ہاتھ چن دی پورا نہ ویدہ پڑھنا ہے نہ کوئی شہادت پڑھ دی ہے وہ کام ہو جاسی کوئی اکبر دا ہاں چون دی ہے کوئی اکبر دلان دی ماشتے گوسہ دے دی ہے کوئی علی اکبر دے دانوں چون دی ہے ہو سکتا ہے میرا کوئی ویر شیعہ سنی بھی اولاد ہوئے ہو سکتا ہے میری کوئی بیٹی کو میری بہن بھی اولاد ہوئے کوئی نگری چاہے ہاں گناہگار پر میری رات نہیں ہوندی نام دے ہوئے انہاں دے تمام ہے اسی تخاق میں ساڑھا کوئی خاک ہو جان آلے آج نہیں تے کل منا من مٹی اٹھور جان آلی مخلوق آئے کوئی جھولی خالی نہیں جائے گی ہر بی بی اکبر دے ہاتھ بھی چون دیئے ایک 4 سالہ دی بھائے یہ 6 مہینے آنا دسا بھیرا ہانا لائے بھوڑے دے گولا کیا دی اکبر سے تیرے نکے بھائے بھیرا کےلیے بلند ہو گئے